اکے وئیہ کے صد مار سہی کون جگان میراج کی شب حضور آرام فرما رہے ہیں نا تو جبریل کو کہا کہ میرے حبیب کو لے کر آ اب جبریل آیا نا جب تو جبریل آ کے کھڑا ہو گیا اس نے دیکھا اندر سے کنڈی لگی ہوئی ہے انہیں کہا کنڈی لگی ہوئی ہے تو کہنے یا اللہ کہ جی سریکی میں سناؤں آپ کو سبحان اللہ یا اللہ اندر کنڈی لگی ہوئی ہے میں ہن کیا کراں کنڈی کھڑکاواں کنڈی کھڑکاواں اللہ فرمایا نہ کیا کیا پیا کرے نے کنڈی نہ کھڑکا تے کو پتہ ہے محبوب ہے سبحان اللہ آکے مولا آواز دیواں سڈ مار ہم سریکی میں آواز اور آواز دینے کو کیا کہتے ہیں ہم نے تمہاری بولیاں سیکھی ہیں کوئی تھوڑی ساری سرح کی سیکھو کیا مار سڈ مار تو وہ شاعر اس کو اپنے لفظوں میں کہتے ہیں آ کے وہی آ کے سڈ مار سہی جگاواں بے ادبی نہ ہوے جت کنڈا ہلاواں جبریل پریشان ہو کے کھڑا ہے کنڈی بجاؤں کی آواز دو اگر خدا کیا کہ اگر خدا یا کہ تے کو اوے جگاون سکھاواں خدا یا کہ تے کو جگاون سکھاواں خدا یا ادب کر ونیندے محمد دے در تے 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 محمد وچوں کھٹ ادب دا مقام اے اللہ ہائے ہائے اللہ اللہ او محمد دی چوکھٹ ادب دا مقام اے سبحان اللہ سبحان اتھاں جھک کے کر دے فرشتے سلام اتھاں جھک کے کر دے فرشتے سلام جھک کے کر دے فرشتے سلام محمد دی چوکھٹ ادب دا مقام محمد دی چوکھٹ ادب دا مقام اتھاں جھک کے کر دے فرشتے سلام اتھاں جھک کے کر دے فرشتے سلام پے چوم دی اے دنیا محمد دا نام چوم دی دنیا محمد دا نام پے چوم دی اے دنیا محمد دا نام ادب کر ونیندے محمد دے در تے ادب کر ونیندے محمد دے در تے سبحان اللہ نعرہ تکبیر بلند سبحان اللہ.